امریکہ تے ایران دے درمیان جیہڑی کشیدگی ہے، او امریکی فوج نے لگاتار 10ویں رات وی ایران دے مختلف علاقیاں اتے بمباری کیتی ہے۔ تازے حملیاں اچ جزیرہ قشم، بندر عباس تے چابہار اچ زوردار دھماکہ دے آوازاں سنن نوں ملیاں نے۔ امریکی سینٹرل کمانڈ نے انہاں حملیاں دی تصدیق کردے ہوئے دسیا ہے کہ ایہہ کارروائی امریکی جیہڑے صدر نے تے کمانڈر ان چیف جناب ڈونلڈ ٹرمپ صاحب دے حکم اتے کیتی گئی ہے۔ انہاں دے مطابق اس دا بنیادی مقصد ایران دیاں فوجی صلاحیتاں نوں ہور کمزور کرنا ہے۔ ایرانی میڈیا دے مطابق ہن تک انہاں تازہ دھماکیاں اچ کسے جانی یا مالی نقصان دی کوئی اطلاع موصول نہیں ہوئی۔ اس توں پہلاں لگاتار نویں رات جیہڑا ہے او اوہدی بمباری دے دوران امریکی فوج نے ایران اچ میزائل تے ڈرون لانچ سائٹاں نوں نشانہ بنایا۔ ایرانی میڈیا دے مطابق تبریز، چابہار، سیرک، ہرمزگان، بوشہر تے کونارک دے علاقے جیہڑا ہے او اس سارے معاملے توں متاثر ہوئے۔ جواب وچ ایرانی پاسداران انقلاب نے وی کارروائیاں جاری رکھیاں تے آبنائے ہرمز دے جنوبی رستے توں گزرن دی کوشش کرن والے دو تیل بردار ٹینکراں نوں وی دھماکے نال تباہ کرن دا دعویٰ کیتا۔ پاسداران انقلاب نے ایہہ وی دعویٰ کیتا کہ انہاں اردن دے عقبہ ایئر پورٹ اتے جیہڑا ہے او موجود امریکی فضائیہ دے C-17 strategic transport تے B-8 command and control جہازاں اتے بیلسٹک میزائل داغے تے شام دے علاقے جیہڑا ہے التنف وچ دشمن دے کمانڈ سینٹر نوں وی تباہ کیتا۔ برطانوی میری ٹائم حکام دے مطابق عمان دے شمال مغرب وچ اک جہاز نوں اگ لگن دا واقعہ وی پیش آیا ہے۔ جنگ دی اس شدت وچ امریکی فوج نے اپنے اک ہور اہلکار دی ہلاکت دی وی تصدیق کیتی ہے، جیہڑا جولائی 18 نوں عراق وچ ایرانی ڈرون حملے چ ماریا گیا۔ پینٹاگون نے جمعے والے دن مارے گئے دو امریکی فوجیاں دی شناخت وی ظاہر کر دتی اور دسیا کہ 25 سالہ لیفٹیننٹ ٹائلر جیمز فیہان تے جیہڑا ہے 19 سالہ ازابیلا گونز جیہڑا ہے ایہہ داعش دے خلاف مشن اتے تعینات سن تے اس حملے چ ایہہ دوواں مارے گئے۔ دوجے پاسے اس خونی کشیدگی نوں گھٹان لئی بین الاقوامی ثالث جیہڑا ہے او دوبارہ سرگرم ہو گئے نے تے فریقین نوں 10 دن دی جنگ بندی دی وی تجویز پیش کیتی ہے۔ برطانوی خبر رساں ادارے دے مطابق اس تجویز دا مقصد دوہاں ملکاں دے درمیان عارضی معاہدے نوں دوبارہ فعال کرن دا راہ لبھن دی کوشش ہے۔ اک سینئر ایرانی عہدیدار نے اپنا انہاں جیہڑا ہے امن دے جیہڑے کوششاں نے اوہدی تصدیق وی کیتی ہے، جدوں کہ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے وی ثالث ملکاں ولوں جیہڑا ہے او آئیاں تجویزاں موصول ہون دی وی تصدیق کیتی ہے۔ اسماعیل بقائی دا کہنا سی کہ ثالث ملک کشیدگی گھٹان لئی کوششاں کر رہے نے تے جنگ یا مذاکرات وچوں صرف اک نوں ہی واحد رستہ سمجھنا درست نہیں۔ انہاں کہیا کہ ایران امریکہ نال مذاکرات توں پچھے نہیں ہٹے گا۔ تاہم سفارتی کوششاں دے نال نال ترجمان نے امریکہ نوں سختی نال خبردار وی کیتا۔ اسماعیل بقائی نے کہیا کہ ایران امریکہ دے کسے وی زمینی فوجی کارروائی دا انتظار کر رہیا ہے تے جے ایہو جہی کوئی کوشش کیتی گئی تاں امریکی فوج نوں منہ توڑ جواب دتا جائے گا۔ انہاں ایہہ وی آکھیا کہ جزیرہ خارگ اتے قبضہ کرن دی کسے وی امریکی مہم جوئی دے سنگین نتائج جیہڑا ہے او نکلن گے۔ ایران دے قریب سمجھے جان والے یمن دے حوثی گروپ نے وی سعودی عرب دی بحری ناکہ بندی دا اعلان کر دتا ہے۔ اس فیصلے نال عالمی توانائی مارکیٹ اتے دباؤ جیہڑا ہے ہور ودھن دا خدشہ ظاہر کیتا جا رہیا ہے، جیہڑی پہلے ہی آبنائے ہرمز دی بندش دی وجہ توں مشکلات دا شکار ہے۔ جیہڑا ایہہ حوثیاں ولوں سعودی عرب دی بحری ناکہ بندی کس طرح کیتی جائے گی تے کیا اس وچ تجارتی جہازاں اتے دوبارہ حملے شامل ہون گے، ایہہ گل حالیں تک واضح نہیں ہوئی۔ یمن بحر احمر دے جنوب داخلی رستے باب المندب دے نزدیک واقع ہے۔ جے ایہہ اہم بحری گزرگاہ بند ہو گئی تاں نہ صرف توانائی بحران سنگین ہو سکدا ہے، بلکہ ایران تے امریکہ وچ جاری کشیدگی نوں اک نواں محاذ وی کھل سکدا ہے۔ آبنائے ہرمز دی جزوی بندش توں بعد خلیجی ملکاں دے تیل تے ہور مصنوعات دی ترسیل لئی بحر احمر سب توں اہم متبادل رستہ بن چکیا ہے۔ جے ایہہ رستہ وی متاثر ہو گیا تے مشرق وسطیٰ دے دو وڈے تیل برآمد کرن والے بحری رستے اکٹھے متاثر ہون گے۔ جیہڑا ہے 28 فروری نوں امریکہ تے اسرائیل دے حملیاں توں بعد ایران ولوں آبنائے ہرمز دی جزوی ناکہ بندی دے باعث خلیجی خطے توں تیل دیاں زیادہ تر جیہڑا برآمدات نے او پہلے ہی متاثر ہو چکے نے۔ اس صورتحال نال نمٹن لئی سعودی عرب نے اپنے خام تیل دیاں تقریباً 70% جیہڑے برآمدات نے او بحر احمر دی جیہڑا ہے او بندرگاہ ول جیہڑا ہے او موڑ دتے نے۔ اور اوہدے بعد جیہڑا دسیا جا رہیا ہے کہ منبع توں بعد یورپ جان والے جہاز جیہڑے او نہر سویز دے رستے شمال وچ جاندے ہوئے نظر آ رہے نے، جدوں کہ ایشیا ول جان والے جہاز باب المندب توں گزر رہے نے۔ اعداد و شمار دے مطابق جون دے مہینے وچ تقریباً باب المندب دے رستے جیہڑا ہے روزانہ 74 لکھ بیرل تیل جیہڑا ہے او منتقل ہو رہیا ہے، جیہڑا عالمی پیداوار دا لگ بھگ 7% بندا ہے۔ یمن وچ جیہڑا ہے حوثی تحریک دی شروعات 1990 دی دہائی چ ہوئی تے او گزشتہ اک دہائی توں ودھ عرصے توں سعودی حمایت یافتہ حکومت دے خلاف لڑدے آ رہے نے۔ دوواں فریقاں دے درمیان 2022 چ اک معاہدہ ہویا سی، پر گزشتہ ہفتے صنعاء ایئرپورٹ اتے حملے توں بعد تنازعہ دوبارہ شدت اختیار کر گیا۔ حوثیاں نے اس حملے دا ذمہ دار سعودی عرب نوں ٹھہراندیاں ہوئے جیہڑا ہے ابہا ایئرپورٹ اتے میزائل داغن دا وی دعویٰ کیتا۔ حوثی سیاسی دفتر دے سینئر رکن محمد الفرع نے ایران دے پریس ٹی وی نوں دتے گئے اک انٹرویو وچ خبردار کردے ہوئے کہیا کہ جو صورتحال مزید خراب ہوئی تے باب المندب دا رستہ وی بند کر دتا جائے گا۔ امریکہ دا موقف ہے کہ ایران حوثیاں نوں مالی تے فوجی مدد فراہم کردا ہے، تاہم حوثی اس الزام دی تردید کردے نیں تے اپنے آپ نوں اک خود مختار تحریک قرار دیندے نیں۔ مارچ دے شروع وچ حوثی رہنما عبدالملک الحوثی نے آکھیا سی کہ جے حالات نے تقاضا کیتا تاں ساڈیاں انگلاں ظاہر ہے ہر ویلے ٹرگر اتے نیں۔ اس توں علاوہ جون وچ ایرانی قدس فورس دے کمانڈر اسماعیل قاآنی نے وی خبردار کیتا سی کہ حوثی بحر احمر دا رستہ بند کر کے جیہڑا ہے اوہ باب المندب نوں وی بند کر سکدے نیں۔ حوثیاں دے تازہ اعلان توں بعد خدشہ ظاہر کیتا جا رہیا ہے کہ خطے وچ کشیدگی مزید ودھ سکدی ہے تے عالمی منڈی چ تیل دی رسد نال متعلق مسائل وی مزید سنگین ہو سکدے نیں۔ ایران دے وزیر داخلہ اسکندر مومنی اک اعلیٰ سطح وفد نال پاکستان دے دورے تے موجود نیں اور جیہڑا ہے اوہ وفاقی وزیر داخلہ محسن نقوی صاحب نے جیہڑا ہے ایرانی وزیر داخلہ تے انہاں دے وفد دا استقبال کیتا ہے۔ پاکستان آمد اتے خیر مقدم آکھیا ہے۔ اس موقع اتے وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری نے اسکندر مومنی نوں جیہڑا ہے اوہ وی ویلکم کیتا، گلدستہ پیش کیتا، جدوں کہ پاکستان وچ ایران دے سفیر رضا امیری مقدم وی اوتھے موجود سن۔ محسن نقوی صاحب دا کہنا سی کہ اسی جیہڑا ہے اوہ اپنے ایرانی بھراواں نوں پاکستان وچ خوش آمدید کہنے آں۔ امید ہے کہ اسکندر مومنی اپنے دورے دے دوران خوشخبریاں لے کے آئے ہون گے۔ انہاں مزید کہیا کہ ایرانی وزیر داخلہ دے دورہ پاکستان نال دو طرفہ تعلقات نوں فروغ ملے گا تے علاقائی صورتحال دے بارے وی مثبت پیش رفت آن دی باقاعدہ امید ہے۔ ایرانی وزیر داخلہ دے نال جیہڑا ہے آئے وفد وچ سیستان بلوچستان دے گورنر جنرل، نائب وزیر داخلہ، نائب وزیر برائے اربن ڈویلپمنٹ تے ٹرانسپورٹ، نیشنل ایرانی آئل کمپنی دے سربراہ، وزیر زراعت دے خصوصی نمائندے تے باقی سینئر حکام جیہڑا موجود نیں۔ پاکستان پہنچن اتے ایرانی وزیر داخلہ اسکندر مومنی نے کہیا کہ اپنے بھرا محسن نقوی نال جیہڑا ہے اوہ دوبارہ ملاقات کر کے بڑی خوشی ہوئی ہے اور پاکستان تے ایران دے تعلقات مثالی نیں تے میں پاکستانی حکومت تے عوام دی مہمان نوازی دا ہمیشہ معترف رہیا۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی نے امید ظاہر کیتی کہ ایران جیہڑے وزیر داخلہ دا ایہہ دورہ ہے، اوہ دوواں ملکاں دے تعلقات نوں مزید مضبوط کرن تے باہمی تعاون نوں ودھان وچ مددگار ثابت ہوئے گا۔ اس موقع اتے جدوں تہانوں پتہ ہے کہ جی ایہہ سارا معاملہ چل رہیا ہے، ایسکلیشن ودھ رہی ہے، اس موقع اتے جیہڑا ایہہ دورہ بڑی اہمیت اختیار کر گیا۔ دوجے پاسے امریکی صدر واسطے اک ہور ہی مسئلہ بنیا اور اوہ مسئلہ ہے نیتن یاہو دی گرفتاری دا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اعلان کیتا ہے کہ اسرائیلی وزیر اعظم بنیامن نیتن یاہو جدوں وی امریکہ دا دورہ کرن گے، انہاں نوں کسے وی صورت گرفتار نہیں کیتا جائے گا۔ ٹرمپ دا ایہہ بیان ادوں سامنے آیا جدوں نیویارک دے میئر زہران ممدانی نے کہیا کہ شہر دا قانونی محکمہ اس گل دا جائزہ لے رہیا ہے کہ اگر نیتن یاہو نیویارک آؤن تے قانون اس بارے کے اجازت دیندا ہے۔ ڈونلڈ ٹرمپ نے اپنے social media plate form truth social اتے لکھیا کہ بنیامن نیتن یاہو نوں ریاست ہائے متحدہ امریکہ وچ کسے وی طرح، کسے وی صورت تے کسے وی حالت وچ گرفتار نہیں کیتا جاوے گا۔ اگرچہ ٹرمپ نے اپنی پوسٹ وچ زہران ممدانی دا ناں نہیں لیا، پر انہاں ایران نال حالیہ کشیدگی دے دوران اسرائیل دے کردار دی تعریف کیتی۔ یاد رہے کہ ایہہ جیہڑی بین الاقوامی فوجداری عدالت جیہڑی کہ 2022 چ نیدرلینڈ دے شہر ہیگ وچ قائم ہوئی سی، اس نسل کشی، انسانیت دے خلاف جرائم تے جنگی جرائم دے جیہڑا ہے مقدمیاں دی سماعت دا اختیار اوہ رکھدی ہے۔ 2024 وچ اس نے جیہڑا ہے غزہ جنگ دے دوران مبینہ جنگی جرائم دے الزام وچ بنیامن نیتن یاہو دے خلاف گرفتاری دا وارنٹ جاری کیتا سی، تاہم اسرائیل اس عدالت دے اختیار نوں تسلیم نہیں کردا تے سارے الزامات نوں مسترد کردا ہے۔ امریکہ وی آئی سی سی دے رکن ملکاں وچ شامل ہے۔ ہفتے نوں جیہڑا ہے اوہ نشر ہون والے نیویارک ٹائمز دے video podcast the interview وچ جیہڑا ہے اوہ زہران ممدانی نے آکھیا سی کہ میرے خیال وچ وزیر اعظم نیتن یاہو دی جگہ ہیگ ہے، اوہ جنگی مجرم نیں، جنہاں اتے بین الاقوامی فوجداری عدالت فرد جرم عائد کر چکی ہے۔ انہاں کہیا کہ نیویارک شہر دا قانونی محکمہ سرگرمی نال اس معاملے دا جائزہ لے رہیا ہے کہ قانون اس بارے کے کہندا ہے۔ بنیامن نیتن یاہو ہر سال ستمبر وچ اقوام متحدہ دی جنرل اسمبلی دے اجلاس وچ شرکت لئی روایتی طور اتے نیویارک دا دورہ کردے نیں، جس دے باعث انہاں دے ممکنہ دورے اتے اک وار فیر جیہڑا ہے اوہ بحث شروع ہو گئی ہے۔ دوجے پاسے اسرائیل نے اتوار نوں social media plate form x اتے جاری بیان وچ آئی سی سی نوں فرضی عدالت قرار دتا تے نیتن یاہو دے خلاف جاری گرفتاری وارنٹ نوں بے بنیاد کہیا۔ اسرائیلی بیان وچ دعویٰ کیتا گیا کہ زہران ممدانی اپنی غلطیاں توں عوام دی توجہ ہٹان لئی یہودی ریاست دے رہنما تے مشرق وسطیٰ دی واحد جمہوریت دے سربراہ نوں نشانہ بنا رہے نیں۔ جیہڑا ہے زہران ممدانی نے اس سال جنوری وچ نیویارک دے میئر دا عہدہ سنبھالیا سی۔ انتخابی مہم دے دوران وی انہاں نے آکھیا سی کہ جے بنیامن نیتن یاہو نیویارک آئے تاں اوہ پولیس نوں انہاں نوں گرفتار کرن دی ہدایت دین گے۔ گزشتہ سال نومبر وچ انتخابی کامیابی توں فوراً بعد زہران ممدانی نے ڈونلڈ ٹرمپ نال وائٹ ہاؤس وچ اک غیر متوقع ملاقات کیتی سی اور حالانکہ اس توں پہلاں دوواں رہنما اک دوجے تے سخت تنقید وی کردے رہے نیں۔ ایہہ سارا معاملہ چل رہیا ایران امریکہ صورتحال دے اتے۔